السلام علیکم، میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ رحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ اج میں اک فرمائش دے اتے حضرت علی علیہ السلام دا کلام میں پیش کر رہیا۔ فرمائش ہے جوالا نگر فیصل آباد توں، جنج گھر توں عمران بشیر انصاری، عرفان دے وڈے بھائی دی فرمائش دے اتے حضرت مولا علی علیہ السلام دا میں کلام پیش کر رہیا۔ سماعت فرماؤ۔ سکہ علی دی شاہی دا جیویں چلدا، سکہ اس طرح کسے دا چلیا ہی نہیں۔ سکہ علی دی شاہی دا جیویں چلدا، سکہ اس طرح کسے دا چلیا ہی نہیں۔ علی جھلدا جیویں ہے جھلیاں نوں، ایویں کسے نے کسے نوں جھلیا ہی نہیں۔ علی جھلدا جیویں ہے جھلیاں نوں، ایویں کسے نے کسے نوں جھلیا ہی نہیں۔ اوہنوں کس طرح ولی میں آکھ دیواں، بوہا علی والا جیہنے ملیا ہی نہیں۔ کیہنوں علی دی مثل جمیل آکھاں، رب نے علی دوجا ہور گھلیا ہی نہیں۔ کیہنوں علی دی مثل جمیل آکھاں، رب نے علی دوجا ہور گھلیا ہی نہیں۔ علی اللہ دا لاؤندا ہے ضرب جس نوں، ساہ دوجا نہیں اس نوں لین دیندا۔ علی اللہ دا لاؤندا ہے ضرب جس نوں، ساہ دوجا نہیں اس نوں لین دیندا۔ علی مرحب نوں ادھ چ جدوں چیرے، اک ول دا فرق نہیں پین دیندا۔ علی ڈھٹھا نہیں کسے میدان اندر، منن والیاں نوں کدوں ڈھین دیندا ہے۔ علی ڈھٹھا نہیں کسے میدان اندر، منن والیاں نوں کدوں ڈھین دیندا ہے۔ علی کردا ہے کرم جمیل جس دم، سر تے مشکل نہیں کوئی وی رہن دیندا۔ پر نام علی کریم دا ہے سچا، ایہنوں وضو توں کدی بغیر نہ لے۔ نام علی کریم دا ہے سچا، ایہنوں وضو توں کدی بغیر نہ لے۔ جے توں علی دے بوہے دا ہیں منگتا، کسے غیر کولوں جا کے خیر نہ لے۔ دشمن حق دا علی دا ہے دشمن، مل ایویں توں حق دا قہر نہ لے۔ علی شرع لئی جنگ جمیل کیتی، او نشہ کر کے علی دی ویر نہ لے۔ علی شرع لئی جنگ جمیل کیتی، نشہ کر کے علی دی ویر نہ لے۔ ایویں علی نال عشق دے کریں دعوے، عشق علی نال کھیل نہیں بچیاں دا۔ ایویں علی نال عشق دے کریں دعوے، عشق علی نال کھیل نہیں بچیاں دا۔ ایویں کسے توں کن پڑوا لینے، کم ہوندا اے کناں دے کچیاں دا۔ ایویں کسے توں کن پڑوا لینے، کم ہوندا اے کناں دے کچیاں دا۔ حکم علی دا، حکم نبی دا علی دے وانگ منیے، مل تاں پیندا اے بوہے نچیاں دا۔ ڈیرہ علی دا دور ہے جھوٹیاں توں، علی پیر جمیل ہے سچیاں دا۔ ڈیرہ علی دا دور ہے جھوٹیاں توں، علی پیر جمیل ہے سچیاں دا۔ عمران بشیر انصاری صاحب، میں تہاڈی فرمائش تے شعر پڑھیا، سنو۔ اللہ حافظ۔